اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ۔ سیدنا حضرت ابوبکر صدیق سابق رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ عنہ، ابو بکر تیری عظمت تو قربان جائیے۔ جناب ابو بکر اسلام دے پہلے خطیب نے جنہ خانہ کعبہ دے وچ کھلو کر کے پابندیاں دے وقت اندر حق بیان کیتا ہے۔ اللہ اللہ سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر کو اجازت لیندے نے، سونیا اجازت دیو نا، میرا دل کردا ہے میں بیت اللہ دے سامنے کھڑا ہو جاواں اور بیت اللہ دے سامنے کھڑا ہو کر کے میں تواڈی توحید دا اعلان کراں، تواڈی رسالت دا تے رب دی توحید دا اعلان کراں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اجازت دے دیتی ہے، ذرا توجہ کرنا، غور کرنا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اجازت تو بعد حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خانہ کعبہ دے مطاف اندر، جڑا مطاف اج ویلا ہویا پیا ہے، وہ جد مطاف دے اندر جناب صدیق اکبر کھڑے ہو گئے نے اور کھڑے ہو کر کے لوکاں نو فرماندے نے، لوگو گل سنو نا، اے جڑے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے، میں اللہ دی قسم اٹھا کے کہنا وا، اے اللہ دے سچے نبی نے، اے اللہ دے سچے پیغمبر تے سچے رسول نے، حضرت جناب دے صدیق دی زبان جو گل نکلن دی دیر پتھراں دی برسات آ گئی ہے نا، کوئی پتھر مار دے جناب صدیق نو، کوئی تھپڑ مار دے جناب صدیق نو، کوئی مکہ مار دے جناب صدیق نو، اتنا ماریا گیا سارے مسلماناں نو۔ اللہ ابوبکر صدیق سمیت جناب صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو اتنا ماریا گیا ہے کہ اپنے والوں کافر مار کے ٹر گئے، اپنے والوں کافر سمجھ کے ٹر گیا کہ صدیق اکبر دنیا تو چلے گئے نے۔ کچھ صحابہ کی نے جناب صدیق اکبر دے خاندان والے آئے، انہاں جناب صدیق مو چکیا اور چک کر کے لے کر کے چلے گیا انہاں دے گھر دے اندر لٹایا گیا۔ صبح تو لگ کے شام تک جناب صدیق اکبر نے اکھاں نہیں کھولیاں، اکھاں نہیں کھولیاں۔ اللہ گھر والے بڑے پریشان نے، حضرت صدیق اکبر دے خاندان والے واپس آئے خانہ کعبہ دے اندر آ کے اعلان کر کے کہندے نے، مکے دے لوگوں گل سنو نا، تسی صدیق نو اتنا مارے ہے، اج لگدا ہے صدیق نے بچنا کوئی نہیں۔ یاد رکھو جے صدیق اکبر دنیا تو چلے گئے تو نہ دے خون دا بدلہ سی تو آڈے کڑو لانگے۔ اتنا زخمی کیتا گیا جناب صدیق نو، شام پیندی پئیے، میرے صدیق اکبر دے بدن وچ حرکتاں دی پئیے، لب ہلے نے جناب صدیق دے، اکھاں کھلیاں نے جناب صدیق دیاں، ہتھاں وچ حرکت آئیے جناب صدیق دے۔ ذرا نوٹ تے کرو نا انہاں دا پیار، جنہ پیغمبر نال پکیاں یاریاں لگائیاں، جنہ میرے نبی نال پکا پیار کر کے دکھایا ہے، میرے صدیق دے کھوٹ ہل رہے نے اور ماں نے کی کیتا ہے، انج اپنے کان جناب دے صدیق دے لباں دے قریب کر دیتے نے، میں سنا تے صحیح نا، میرا بیٹا پانی منگدا ہے، میرا بیٹا کھانا منگدا ہے، یا میرا بیٹا تکلیف دی وجہ تو ہائے ہائے کردہ کی کہندا ہے۔ تے جدوں کان قریب کیتا تے جناب صدیق فرماندے نے، ما فعل رسول اللہ، ما فعل رسول اللہ، ما فعل رسول اللہ۔ مینوں دسو نا میرے نبی دا کی حال ہے، مینوں دسو نا میرے رہبر دا کی حال ہے، مینوں دسو نا میرے مرشد دا کی حال ہے۔ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی زبان جو بار بار جملہ نکلدا پیا ہے، حضرات ذی وقار اگر کلمے دی قدر پوچھنی ہے تے جناب صدیق نو جا کے پوچھو، جس صدیق نے کلمے دی خاطر پتھر کھا دے نے،
محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی عظمت پوچھنی ہے تے جناب صدیق نو جا کے پوچھو جس صدیق نے پیغمبر دی وفا دی خاطر اپنے جسم دے آنگ آنگ تے زخم برداشت کیتے نے حضرت ذی وقار مینوں تانوں کی پتہ اسلام دی قدر دا مینوں تانوں کی پتہ نمازاں دا مینوں تینوں کی پتہ قرآن دا حضرت ذی وقار